مولا علی نے عرض کی تھی کملی مولیا اج ادھی رات ویلے میری اکھ لگ گئی میں خواب وچ جنت دی سیر کر رہا ہوں بڑے بڑے سونے محل دیکھدا جا رہا ہوں اچانک ایک محل تے میری نگاہ پہ گئی اس محل دے اندر میں جان دی کوشش کی تھی تے صحابہ فرشتیاں نے پوچھا ملائکہ اے محل کدا ہے فرشتیاں نے عرض کی تھی مولا علی اے اودا محل ہے جڑا پہلے سلام کردا ہے تے مولا علی نے عرض کی تھی کملی والے اج تو با سلام صدیق کریا کرے تے جواب میں دیا کروں گا کیونکہ ابو بکر میرا یار ہے میرا دل کر دے او محل میرے یار صدیق دا ہو جائے کہ در مرشد دائی خانہ کعبہ ساری گالے دیتی ہونی ہے در مرشد دا خانہ کعبہ جدو مقام حدیبیہ تے بیٹھ کے میرے نبی نے حضرت عثمان غنی نے فرمایا کہ ایک کافر سانو اجازت نہیں دے رہے کہ اسی مکہ آکے عمرہ کریے تو عثمان ذرا جانا تیرے تجارت دے پرانے دوست نے انہوں نے کہا کہ اسی جنگ کر نہیں آئے اسی عمرہ کرنا آئے عثمان غنی جدو میرے نبی دا پیغام لے کے مکہ گئے صحابہ کے بار رضوان اللہ علیہ مجمعین نے عرض کی تھی یا رسول اللہ عثمان کتنے نصیبہ والا ہے پیغام لے کے مکے گیا تھے سانو تے خبریں کافرہ نے مکے آمن دینے کے نہیں اجازت ملنی کے نہیں مگر عثمان جاندہ کعبہ دیکھ کے جاوے گا آؤندہ کعبہ ویکھ کے آوے گا تے طواف کر کے آوے گا تے کتنا خوش نصیب ہے نبی کریم نے فرمایا صحابہ نا میرے عثمان نے میرے باج کعبے والے ویکھنا بھی نہیں سمجھے اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھنے جانے ہیں میرے آقا نے فرمایا جڑا ایمان نگاہ نال ایک واری کعبے نو ویکھ لوے رب اودی حیاتی دے پچھلے سارے گناہ معاف فرما دیندا ہے تے میرے نبی کی فرما رہے عثمان نے میرے بغیر کعبے ول ویکھن میں حضرت عثمان نے غنی جدو کعبے دی گلی چ گزرے نا تے انج کر کے نا کعبے ول سبحان اللہ پردہ کر کے گزر گئے جدو کافراں دی میٹنگ ہے جب پہنچے نا تے آپ نے جدو مذاکرات شروع ہوئے نا تے آپ نے فرمایا کہ اسی سارے صحابہ تے نبی کریم عمرہ کرن مدینہ تو مکہ آئے ہیں اسی جنگ کرن نہیں آئے لہذا سانو اجازت دیو اسی عمرہ کر کے چلے جاواں گے کافر اٹھ کے کہنے لگے نا عثمان اگر تیرے نبی نے مکہ ہی ہونا سی تے مدینہ کیوں گیا اساں تیرے نبی نو مدینہ نے مکہ نہیں ہون دینا نہ عمرہ کرن دینا ہاں تو آگے سبب نہ نبی دا پیغام لے کے انج کری کہ تینوں اسی اجازت دینے جانے کعبے دا طواف کر جاویں تینوں اجازت ہے عثمان غنی نے فرمایا کیڑا کعبہ انہاں کہا جڑا کعبہ جڑا تیرا نبی ویکھن آئے تے صحابہ ویکھن آئے تے جنوں دنیا ویکھن آندی ہے آپ نے فرمایا اس کعبے نو تے میں بچپن دا جاننا پر اس کعبے دیاں شاناں دسن والا یار تے مکے دے باہر بیٹھا ہے آپ نے فرمایا میرا عشق جب مکمل نہیں ہونا فرمایا جے میرا ماہی میرے نال دا ایک طواف میں بیت اللہ دا کرنا سی تو رسول اللہ دے کر کے دسنا سی در مرشد دا در مرشد دا اے بھائی خانہ کعبہ اے حج ضروری کریے تقوی رکھے محبوبہ والا تے چل دوبارہ ملی کعبے دی بڑی شان ہے بڑی شان ہے میرے نبی نے فرمایا کعبے تے روزانہ اللہ 120 خاص رحمتہ نازل فرماندا ہے کنیاں نہیں سارے نہیں بولے کنیاں 120 خاص رحمتہ خاص عام نہیں عام رحمت دی پہچانے وے کہ جیدے تے اللہ اپنی عام رحمت چھوٹی رحمت کر دے وے او دی زندگی دے پچھلے سارے گناہ معاف ہو جاندے نے مگر کعبے تے اللہ 120 خاص رحمتہ نازل فرماندا روزانہ انہاں وچوں نبی کریم نے فرمایا 40-60 انہاں واسطے جڑے کعبے دا طواف کر دے 40 انہاں واسطے جڑے حرم کعبہ چ نماز پڑھ دے اور 20 انہاں واسطے جڑے صرف کعبے دے سامنے بیٹھ کے کعبے نو ایمان دی نگاہ نال تکدے رہندے
اچھا جیڑا کعبے نو ویکھے او دے تے رحمت تے کعبہ وی اوے جدے اتے 120 خاص رحمتہ نازل ہوندیاں تے سچی دسیو ایمانداری نہ پڑھے لکھے پنڈی پجوڑا دے نوجوانوں او جدے اتے 120 رحمتہ نازل ہون انہوں ویکھیاں گناہ معاف ہو جاندے نے تے جڑا بن کے رحمت للعالمین آیا ہوئے بھائی جڑا سارتا پا ہوئی رحمت کملی والا پتہ لگیا کعبے تے رحمتہ نازل ہوندیاں نے پر کعبے کو رحمتہ لینیاں ہونا تے کعبے کول جانا پہندا ہے اتھے بیٹھ کے اسی منہ طرف کعبہ شریف کہہ کے کعبے دا فیضان تے لے سکنے ہاں مگر کعبے تے جڑیاں رحمتہ واسدیاں او اتھے جا کے ملیاں جدو کعبے دے کول جانا ہے پتہ لگیا کعبہ کول بلا کے دیندا ہے کملی والا ہوئے آ کے دیندا ہے کعبہ کول بلا کے دیندا ہے کملی والا آ کے دیندا ہے تے جدو کعبے دی باری آئی نا تے میرے نبی ایک دن کعبے دا طواف کر کے تے حضور کعبے وال ویکھ کے فرمایا کعبہ اے نا اپنے تے ناز کری کہ محمد نے تیرا طواف کیتا ہے میرے نبی نے فرمایا ایک محمد دے نوکر تے غلام دے ایمان نالوں ود کے تیری شان نہیں ہو سکتی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے کہ ہاتھ نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے جو صاحب میرے نبی نے ارشاد فرمایا کہ اے کعبہ میرے غلام دے ایمان نالوں ود کے تیری شان نہیں یعنی ایک عام مسلمان تے ایمان والے دے ایمان تو ود کے کعبے دی شان نہیں او دے ایمان دی عظمت بہتی تے جڑا کملی والا ہے ہی ایمان میں کہ مٹھی جی روایت ترد کرا نبی کریم نے فرمایا جدو کعبہ دلہن دی طرح سجے گا تو کعبے نو اللہ فرماوے گا کہ کعبہ تسی جنت جاؤ تے کعبہ عرض کرے گا یا اللہ ساری زندگی تیرا محبوب میری زیارت لئی ہوندہ رہا ہے تے آج جے اجازت دے میں تے میں تیرے محبوب دی زیارت نہ کر کے آؤں انہوں اللہ حضرت نے فرمایا حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو ایک کعبے دا کعبہ ہے نا ساری دنیا رب والے ویکھے تے رب تک دائی تیرے والے میرے آقا نے فرمایا کعبہ عرض کرے گا یا اللہ جے اجازت دے میں تو اج میں تیرے ماہی دی زیارت کر کے نہ ہوا پتہ چلیا لوگ کعبے دی زیارت نہیں جاندے کعبہ میرے نبی دی زیارت لئی آوے گا جب کعبہ آوے گا نا تے محشر دے میدان وچ نبی کریم بڑے پریشان بیٹھے ہون گے تے کعبہ عرض کرے گا تسی کیوں دکھی ہو حضور فرماون گے رب بڑے جلال وچ دوزخ پھڑک اٹھی ہے غلام گناہاں دیاں پنڈاں لے آئے نے تے اج کی بن سی تے کعبہ کرے کہے گا یا رسول اللہ تسی نہ پریشان ہو اپنے محشر دے میدان چ امت سے اعلان کروا دیو کہ جن نے اپنی زندگی چ ایک بار کعبے دی زیارت کی ہے نا وہ کعبے دے پردیاں دے نال لٹک جاوے میں انہاں سارے نو کھچ کے جنت چلا جاؤں ہاں تے نبی کریم فرماون کہ کعبہ جنہ تینوں تکیا انہاں تے تو لے جاویں گا تے جنہ تینوں نہیں ویکھیا انہاں مسکیناں دا کی بنے گا تے کعبہ جنت وال ٹردا مڑ کے آکھے گا جنہاں نے مینوں ویکھیا انہاں نوں میں لے جانا جنہاں نہیں ویکھیا انہاں نوں تسی لے جایا جے جب پتہ لگیا وہ کعبہ ہے کعبے دا کعبہ ہے ایک کعبے دا کعبہ ہے اے او رمز ہی جڑی عشق دی رمز دی سمجھ صحابہ نو آ گئی کہ کعبہ ہے پڑھا ایک روایت مٹھی جائے نبی کریم علیہ السلام جب مدینہ طیبہ ہجرت کر کے آئے نا تے سید آدم 17 مہینے بیت المقدس قبلہ اول مسجد اقصی وال چہرہ انور کر کے نماز پڑھ دے رہے کیونکہ اس وقت تک نماز بیت المقدس وال قبلہ اول وال چہرہ کر کے نماز پڑھی جاندی سی اجے کعبہ قبلہ نہیں سی بنیا مسجد اقصی وال نماز چہرہ کر کے کیونکہ سارے انبیاء دا قبلہ سی قبلہ اول سی نبی کریم بھی ادھر نماز پڑھ رہے تھے ایک دن یہودیاں نے میں ہمارے نبی پاک دے صحابہ نو تے کہنے لگے تو نبی وکھرا دین وکھرا کتاب وکھری تے قبلہ ساڈا قبلہ بھی اپنا بنا لو ساڑھے یہودیاں دے قبلے وال منہ کر کے نماز کیوں پڑھ دے ہو اے گل نبی کریم علیہ السلام دی سماعت تک پہنچی نبی کریم قبیلہ بنو سلیم دی مسجد وچ ظہر دی نماز پڑھاون واسطے گئے 2 رکعتاں پڑھا لیاں تیسری واسطے اٹھے تے اچانک نماز پڑھ دے نبی کریم نو خیال آیا کہ یہودی میرے 11 نو تے میرے غلاماں نو مار دینے مینے کہ تہاڈا نبی وکرا دین وکرا کتاب وکری تے قبلہ بھی اپنا بنا لو حضور نو ہن خیال نماز پڑھ دے آگے کدے رب ساڈا قبلہ بدل دے وے نا تے آ جڑا کعبہ میرے دادی ابراہیم نے بنایا
کدے اینو رب ساڑا قبلہ بنا دے بنا تے اسی ادھر چہرہ کر کے نماز پڑھیا کریے مسجد اقصا نو جنات نے بنایا تے حضرت سلیمان نے بنوایا فضیلت ہو دی بھی بڑی ہے ادھر ایک نماز پڑھی ہے نا مسجد اقصا وچ 50,000 نماز دا ثواب ہے آ جڑیاں کعبے تے 120 رحمتہ وسدیاں اے پہلے مسجد اقصا تے وسدیاں سی کیوں کری سا قبلہ تے ہوئی سی نا ہن میرے نبی دا نماز دے رکعتاں پڑھ لیا 2 باقی تیسری رکعت چ ارادہ بدل گیا نماز پڑھ دینا نبی کریم نے اس طرح کر کے آسمان وال ویکھیا انہوں جنہ نے بنایا ہے انہوں فرشتیاں نے بنایا انہوں سلیمان نے بنوایا انہوں تو بنوایا اتھے مستری تے مزدور بھی جن اتھے مستری ابراہیم تے مزدور اسماعیل تے انجینئر جبرائیل تے مالک خود رب کریم تے آگے پھر شان سے ادھی بہتی میرے دادی ابراہیم نے بنایا پھر جنہ نے فرشتیاں بھی بنایا تے تھے انجینئر بھی جبریل بن کے آیا تے مزدوری اسماعیل علیہ السلام نے کی تھی تے انہوں جنہ نے بنایا تے ہوئے نہ تے کعبے نو قبلہ نہ بنا دے یہ اس طرح کر کے نماز پڑھ دے نبی پاک نے ایک باری آسمان والے ویکھیا پھر تیسری باری جب ایتھے پہنچا نا اللہ فرماؤ فرشتے مولا حکم فرما ذرا نیچے بیٹھو سارے ملائکہ زمین وال جھوک کے ویکھیا کہ یا اللہ آج بڑی گل ہے آج ماہی پہ ویکھدا ہے تے محبوب کی چاندے نے اللہ فرما میرا یار چاندے کعبے نو قبلہ بنا دے ماں ادھر چہرہ کر کے ہن لوگ نماز پڑھیا کرن تے جبریل نے عرض کی یا اللہ تو تے اپنے محبوب دے دل دی مرضی پوری کر دے دیر کردا ہی نہیں تے اج کیوں پہ کرنا کر دے اللہ فرمایا جو یار چاندہ وہ بھی کر لواں گے پہلے یار دی ویکھنی تے ویکھ لئیے پہلے ماہی دی ویکھنی تے ویکھ لیے ہن علامہ صاحب اس طرح میرے نبی جدو ویکھیا تے اتو پیغام کی آیا پڑھا قرآن تسی بولے نہیں تے پڑھ میں دینا سی اجے مسنا ہو اجے میں شروع ہویا اجے طویل بڑا عنوان ہے بڑا لمبا عنوان ہے جنہوں میں سارے نو بیان کرا کہ در مرشد دائی خانہ کعبہ اللہ نے رضا فرمایا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها اللہ نے فرمایا کملی بولیا ذرا چہرہ ایتھے ہی رکھ چہرہ ایتھے ہی رکھ چہرہ ایتھے ہی رکھ تو ساڈے ول پہ ویکھنا ہے اسی تیرے ول پہ ویکھنا ہے لے سکتے ہیں اے واحد نہیں جمع دا سیغہ ہے اللہ نے فرمایا اے نہیں فرمایا جب تو میرے وال ویکھنا تے میں بھی تیرے وال نہیں میں نہیں اللہ نے فرمایا اسی تیرے وال پہ ویکھنے اسی پتہ لگیا ادھر تے کلے پہ ویکھ دینے ادھر رب بھی پہ ویکھ دے فریتے بھی جھک کے محمد دے چہرے والی پہ ویکھ دینے اللہ فرمایا تیرا چہرہ ایتھا ہی رکھنا اسی بھی تیرے والی پہ ویکھنے اور سارا جگ رب وال ویکھے تے رب تک دائی تیرے والے اللہ نے فرمایا قد نرا ذرا چہرہ ایتھا ہی رکھ قد نرا تقلب وجهك فی السماء جڑا آسمان وال بار بار پہ ویکھ دیو نا تسی نہیں پہ ویکھ دے اسی بھی پہ ویکھنے ہاں پتہ لگیا رب بھی ویکھ دا فریتے سارے جھک کے محمد دے چہرے او کڈا کو سونا ہوئے گا جنہوں رب بھی آگے سونے ذرا چہرہ ایتھا ہی رکھ سی تیرے والی پہ ویکھنے نوجوانو اللہ نے رضا فرمایا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها اللہ نے فرمایا کملی والیا میں نہیں کہندا مشرق والی چہرہ کر لے میں نہیں کہندا مغرب والا کر لے میں نہیں کہندا شمال تے جنوب والا کر لے فرمایا ترضاها جدھر تیری مرضی بن دی ہے مکھ تو پھیر دے قبلہ میں پھیر دے تو مکھ تے پھیر مایا تو مکھ تے پھیر میری ملت دے نوجوانوں گل ٹلی نہیں اللہ نے اے بھی نہیں فرمایا زور پڑھ لو تے اثر ویلے بدل دے مانگے تے نبی بھی اے نہیں آکھیا چلو زور اسی پڑھ لینے تے تسی اثر ویلے تبدیل کر دے آجے تیسری رکعت دو پڑھ لیاں ظہر دیاں 2 رکعتاں باقی نے تیسری واسطے اٹھ کے میرے نبی نے آسمان والے ویکھیا تے اللہ فرمایا جی ہونا ہی
کردا ہا جدھر مردی بندی ہے نا ادھر رخ تے پھیرو ذرا آج بھی چلے جاؤ جاؤ جا کے دیکھو مسجد قبلتین اس محراب بھی دو مسجد ہر مسجد وچ ایک محراب تے اس مسجد وچ دو محراب او دا نام ہے قبلتین دو قبلیاں والی اس طرح کر کے نا تیسری رکعت جب پھر دیا نبی پاک نے کعبے و رخ انور کیتا میں نے سچی دسو او جیڑیاں 120 خاص رحمتاں بیت المقدس تے وس دیاں سن او ٹوریاں کعبے تے آ گئیاں پتہ لگیا نہ کعبے دی فضیلت تے نہ مسجد اقصی دی ہے فضیلت محمد دے مکھ دی جدھر یار دا مکھ ہو جائے رحمتاں ادھر ہی مکھ کر لیندیاں نے جدھر یار دا چہرہ ہو جائے رحمتاں دے مکھ ادھر ہی پھر جاندے اور رحمتاں ادھر ٹر پیندیاں جدھر یار دا چہرہ پھر جائے تے آ بھی پتہ ہو جائے لگ گیا اچھا اتنے پڑھے لکھے بیٹھے ہو سارے میں ایک جواب سارے نوجوان مشورہ کر کے دیا جے اے کوئی نوجوان ہون مسجد اقصی وال نمو کر کے نماز پڑھے ہو جائے گی نہیں نا کیوں وہ قبلہ نہیں سارے نبیان دا قبلہ رہے میرے نبی دا قبلہ رہے ہون کوئی نماز ادھر منہ کر کے کیوں نہیں ہوندی کیونکہ ادھر والی یار دا مکھ پھر گیا ہے تے جدرو ماہی دا مکھ پھر جائے نا اور جڑے عشق والے ادھر نے پھر ادھر مکھ کر دے ہی نہیں سمجھے آسان کرا کسے ہندی دے شاعر نے آکھیا سی سائیں تیری روٹھ سے میرا آدر کرے نہ کو در در کرے سہیلیاں میں مڑ مڑ ویکھاں تو جدے والو ماہی مکھ پھیر لے نا یاد رکھے جے اور در در کرے سہیلیاں تے میں مڑ مڑ ویکھاں تو جو پیا من بھائے سہاگن وہی ہے جو پیا من بھائے سہاگن وہی ہے جنہوں یار قبول کرن جنہوں ماہی قبول کرن جب تک یار نے ادھر چہرہ کیتا ساری دنیا دا مکھ ادھر عبادت ادھر نماز ادھر عبادت ادھر ثواب ادھر جس دن یار نے مکھ پھیریا تو آواز آئی ہون کو لکھ بارے در منہ کر کے پڑے ہندی نہیں کیونکہ یار دا مکھ پھر گیا غلط ہے یار دے مکھ دیئے نا جدھر یار دی توجہ ہو جائے جدھر یار دا مکھ ہو جائے گرامی قدر حضرات ایدہ ہی رنگ حضرت بابا بلے شاہ نے پیش کیتا چلی گئے تھوڑا ہو رولا بولو تو انہوں نظر ہی نہ لگ جائے میرا دل کردہ پورا سال جڑا بندہ مسجد چاہے انہوں سبحان اللہ دی آواز سنی جاوے انہوں پتہ لگے تھے نبی پاک دا ملاد ہو یا سی سنی سبحان اللہ کیا کہ گئے سان ایک باری سبحان اللہ کہیے تے جنت چک درخت لگ دے آج یہ نہیں سبحان اللہ کہہ کے جاؤ کہ گھر جاؤ تے پتہ لگے میں تے جنت چ پورا باغ ہی لگا کے آئے ہاں تے جدہ ڈیفنس ہے 10 مرلے دا پلاٹ نکلا بے او نہیں مانتے جدہ جنت چ باغ لگ جائے آج جنت چ باغ لگا کے جاؤ تے اچھا بولو سبحان اللہ بابا بلے شاہ نے درنگی جی پیش فرمایا آپ فرما دینے پہلی پوڑی عشق تیرے دی پل سرات تیرا پہلی پوڑی عشق تیرے دی پل سرات تیرا لوکی حج مکے نو جان دے کہ میں مکھ ویکھاں
چمکن اچھا بولو، اچھا سارے اچھا بولو آمین آمین آمین۔ نبی کریم ایک دن ایک صلح کران قبیلے دی گئی، ادھر مسجد نبی چ اذان ہو گئی تے اذان دے بعد نماز دا ویلا قریب آ گیا، جماعت دا وقت آ جانا قریب تے امام صاحب ہو جانا لیٹ تے نمازیاں دی عادت ہوندی ہے موڑ موڑ ویکھ دے نے امام صاحب کتھے رہ گئے، پر ساڈے لوگاں دا دیکھنا ہو رہے، صحابہ دا دیکھنا کچھ ہو رہے، ساڑھے تے اس واسطے ویکھ دینا کہ امام مسجد تھوڑا جا لیٹ ہوئے کہ دو چار جھڑکے ہی مار لئیے مولوی صاحب ہے نا معذاللہ۔ یقین کرو جنہوں گھر وچ بیگم صاحبہ دوسری واری سالن نہیں نہ دین دیا وہ بھی مولوی صاحب تے چودھری لگا ہوندہ مسجد تھے۔ ساڑھے معاشرے دے اندر مولوی نو کمی معذاللہ بنا کے رکھنا چاہتے، ایک قوم ذلیل بھی ادوں دی ہوئی ہے جدو انہاں نے عالم دی قدر چھوڑی ہے، جب تک انہاں نے عالم نو سر دا تاج بنا کے رکھیا پوری کائنات شہنشاہی مسلمانوں کی تھی سی۔ مولوی نو او عزت او احترام عالم نو او دینا چھوڑیا نا جدو اس معاشرے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ سونے دے تلے والا خسا پہن دے سن، کسی نے آگا تُسی سید زادے ہو کے تے پیر ہو کے تے سونے دے تلے والی جتی ایڈی مہنگی کیوں پہن دے؟ آپ نے فرمایا میں عالم بھی ہاں نا، جیڑا ویکھے میری جتی والی ویکھے میرے چہرے والے ویکھن دی ضرورت ہی نہ کرے ہے، میری جتی تو نگاہ ہی نہ اٹھا سکے۔ کئی بیلی ہوتے نے کانے چکے تجھے دے پتہ گلہ کر دینے اے مولوی پیسے بڑے لائندہ ہے، مولوی دا پیسے لینا بڑا چوب دا سورا زمانہ لٹ کے کھا جاؤ کسے تے اعتراض نہیں، پورا ملک جنہ لٹ کے کھا چھڑیا ووٹ انہوں نے دیندہ نے اتھے اعتراض نہیں، پر مولوی پیسے لے لیتے بڑا اعتراض ہے۔ کیوں؟ اس واسطے کہ چاندہ نے مولوی غریب ہونا چاہیے، مولوی امیر نہیں ہونا چاہیے، کیونکہ یہودی نے انسان نو ذہن تے مسلمان دی سوچ انج دی بنا دیتی کہ مولوی نو غریب رکھو تاکہ اگلیاں قوماں اپنی اولاد نو مولوی نہ بناویں۔ لوگاں دے ذہن چ خیال آوے مولوی تے کمی نہ ہوندا ہے، اپنی اولاد نو مولوی نہ بناؤ، کتھوں کھاوے گا؟ بھکھا مرے گا، ختمہ تے جا کے مرنے اندر پیسے لوے گا۔ اولاد نو تاکہ مولوی نہ بنانا پہ جائے، اس واسطے مولوی نو غریب رکھو معاشرے تاکہ کوئی اپنی اولاد نو عالم نہ بناوے، اپنی اولاد نو ڈاکٹر بنانا چاہون، اپنی اولاد نو انجینئر بنانا چاہون، اپنی اولاد نو یورپ بھیجنا چاہون، مولوی نہ کوئی اپنی اولاد نو بنانا چاہے، اس واسطے مولوی نو غریب رکھو تاکہ لوگ مولوی بنن تو ڈر جان۔ پر میں چاہنا میرا یہ نظریہ ہے کہ مولوی معاشرے چ اتنا امیر ہونا چاہیے کہ چودھری دی کوٹھی وے کے مولوی دا دل نہ کرے کدے میں بھی چودھری ہوندا، مولوی دی کوٹھی وے کے چودھری دا دل کرے کدے میں بھی مولوی ہوندا، کدے میں بھی مولوی ہوندا۔ تو لہذا اپنے علماء نو نوازیا کرو، اہل علم نال پیار کریا کرو، اپنے امام مسجد نو اتنا نوازو تو فقہا فرماندے نے اپنے علماء دیاں دین دنیا دیاں ضرورتاں تسی پوریاں کرو تو ہاڈے دین دیاں ضرورتاں عالم پوریاں کرے۔ انہوں کتاب پڑھنے اے خیال نہ ہوئے میرے بچے دا دودھ اج کتھوں آوے گا، میرے گھر وچ اج دال تے روٹی پکنی کتھوں آوے گی، انہوں کتاب پڑھ دے اے خیال نہ آوے، وہ مطالعہ کرے، او دیاں دنیا دیاں ضرورتاں تسی پوریاں کرو، او دین پڑھ کے تو ہڈیاں دین دیاں ضرورتاں پوریاں کرے۔ اگر مولوی کاروبار کرن لگ پائے تو دین کون سکھاوے گا؟ دین کیڑے ویلے پڑھن گے؟ لہذا انہوں نے بالکل دنیا تو فارغ کر دیو تاکہ انہوں نے اتنا دیو کہ وہ دین وال توجہ ہی نہ کرو، انہوں دین پڑھن تو دین پڑھاؤں، اپنے علماء دی اتنی خدمت کرو۔
تو گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام تھوڑا جا لیٹ ہو گئے نا صحابہ بھی مڑ مڑ ویکھن کہ حضور کیوں نہیں اجے آج دید ادھر نماز دا ویلا جا رہا آخر تھوڑا وقت رہ گیا تے صحابہ نے حضرت ابو بکر صدیق نو عرض کی تھی حضور نماز پڑھاؤ حضرت صدیق اکبر مصلی تے آ گئے ہن میں ایک پیغام ایک چھوٹا جہا ملا میں اس ضمن چ او پیغام بھی نال ہی سنا دے اچھا جدو صحابہ نے حضرت صدیق اکبر نو آکھیا ہوئے گا مصلی تے کھلوو اتھے حضرت عمر فاروق بھی سن عثمان غنی بھی سن مولا علی بھی سن حضرت بلال بھی سن حضرت طلحہ بھی سن حضرت زبیر بھی سن حضرت ابو ہریرہ بھی سن جیسے صحابہ اتھے موجود سن پھر سارے صحابہ نے حضرت ابو بکر صدیق نے کیوں آکھیا تسی نماز پڑھاؤ آسان کر دے ماں قاری صاحب اگر کدھرے چلے جاواں تے اے اپنا نائب مقرر کر جان کہ میرے بعد قاری صاحب نماز پڑھاون گے تے کسے دی جرت ہے انہیں اکھنا نہیں قاری صاحب انہاں دی ڈیوٹی لگا کے گئے نے اے عالم صاحب اے قاری صاحب نماز پڑھاون گے کیونکہ ڈیوٹی انہاں دی لگ گئی صحابہ نے جس صدیق اکبر نو نبی دے بعد مصلی تے کھلا رہے تے پتہ لگ گیا نبی دسیا سی کہ میرے بعد میرے مصلی دا وارث صدیق ہی ہے نا بھائی نبی دسیا سی نا صحابہ نو پھر کہ میرے بعد جڑا میرا مصلی دا وارث ہے او ابو بکر صدیق ہے جڑا لوگاں نے ایویں ہی آج رولا بنا لینا تے رولا انہوں نے اپنی ذات لی بنایا ہے کہ نہیں جی مصلی تے کھلون دا حق تے مولا علی دا ہی بندا سی صحابہ نے معاذ اللہ اہل بیت دے حق غضب کر لیا انہاں غضب کیتے ویر اونا چ نہیں سی ویر اے دے تھی نے چ اوتے رحماء بینہم دی تفسیر سن جی میں تو صحابہ تے اہل بیت دی محبت سناواں نا کنا کہ دوجے نہ پیار کر دے سن ایک ہی گل سناواں گا تے او دے وچ ہی ساری آ جانیاں مدینہ طیبہ دی گلی تے ادھر مولا علی آلے تے ادھر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جا رہے دوہاں یاراں دی ملاقات ہوئی تے انہاں دونوں دا معمول ہے سی کہ جدوں انہاں دونوں دی ملاقات ہونی نا تے حضرت مولا علی نے دوری کہہ دینا السلام علیکم حضرت صدیق اکبر کہنا وعلیکم السلام صحابہ السلام علیکم اتنا کہندے سن نا اتنا زیادہ کہندے سن اتنا زیادہ کہ دو صحابہ دی ملاقات ہونی تے دو نے ایک دوسرے نے کہنا السلام علیکم ورحمت اللہ دوسرے نے کہنا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ دو نے کٹھیا چلنا کہ اج میں تواڈی مسجد دا پلر ہے نا اس طرح دو نے چلدے چلدے درمیان کو پلر کو درخت آ جانا ایک نے درخت دے ادھر گزرنا تے ایک نے ادھر گزرنا تے دوبارہ ملاقات ہونی تے کہنا السلام علیکم اتنی صحابہ السلام علیکم ایک دوسرے نو کہندے سن اللہ فرماتا وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا رُدُّوهَا اللہ فرماتا سلام چنگے طریقے نال کرو جے اینا نہیں کر سکتے تے جتنا کوئی کہے اتنا تے جواب دیو یعنی کوئی السلام علیکم کہے تے انہوں وعلیکم السلام نہ کہو وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ یعنی اتنا لو چنگا جواب دیو یہ اچھا نہیں دے سکتے تے کم از کم اتنا تے دیو جتنا انہیں کیا ہے آج جڑا ساکھ شروع کر لینا ہائے ہائے تے بائے بائے گڈ مارننگ گڈ نون گڈ آفٹرنون تے گڈ نائٹ اے اسلام دا طریقہ نہیں اسلام دا طریقہ ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ یہ دیتے میں پورا جمعہ پڑھایا اور لوگوں نے الحمدللہ بڑا سرایا کہ السلام علیکم دی فضیلت میں بیان کی تھی جدو دو صحابی آپس سے ملنے تھے ایک نے کہنا السلام علیکم دوسرے کہنا وعلیکم السلام ورحمت اللہ دوبارہ ملاقات ہونی تھی جنہیں صبح السلام علیکم کہا انہیں چپ رہنا تھی جنہیں صبح وعلیکم السلام کہنا انہیں کہنا السلام علیکم دوسرے جواب دینا پوچھنا حضور تو سے صبح السلام علیکم کیا ہن کیوں نہیں فرمایا تے فرمانا صبح میں سلام کیا سی تے منوں 20 نیکیاں ملیاں تینوں 10 ملیاں ہن تو سلام کہے میں جواب دیواں 30 تیریاں 30 میریاں آسن پیار صحابہ دے آپس وچ اور نیکیاں چ وچ دوجے دا بھلا کر دے سن نا کہ اینو زیادہ میرے نالوں مل جاواں مگر مولا علی تے حضرت صدیق اکبر دا معاملہ الٹ سی انہاں جدوں ملنا نا مولا علی نے دور ہی کہہ دینا السلام علیکم حضرت صدیق اکبر نے کہنا وعلیکم السلام ورحمت اللہ ایک دن ملاقات ہوئی تے مولا علی بھی چپ تے صدیق اکبر بھی چپ
ہن حضرت ابو بکر صدیق دا خیال ہے کہ مولا علی بن روز سلام کے اندر اج بھی فرماواں تو میں جواب دیواں، پر مولا علی چپ۔ آخر حضرت صدیق اکبر نے فرمایا السلام علیکم، مولا علی نے کہا وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرت صدیق اکبر نے ناکن نبی پاک نے عرض کی تھی یا رسول اللہ خور علی میرے نال ناراض ہے، فرمایا کیوں؟ یا رسول اللہ روز سلام فرما دینے، آج نہیں فرمایا۔ میرے کریم نے فرمایا بلاؤ نظر علی نے۔ مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ حل عطا جدو آن کے بیٹھے نا تے نبی کریم علیہ السلام نے فرمایا علی تو صدیق نال ناراض ہے؟ لو جملہ سنو تے جڑا ہوئے گا نا سننی ماں دا پتر او دا تے کلیجہ ہی ٹھار جائے گا نا۔ میرے نبی نے فرمایا علی تو صدیق نال ناراض ہے؟ تے مولا علی بول کے کہتے ہیں کملی والیا میرا یار ہے، صدیق علی دا او بولے جڑا نبی دا یاران دا یار ہے، صدیق علی دا تے علی صدیق دا یار ہے۔ مولا علی کہنے لگے کملی والے میرا یار ہے۔ حضور نے فرمایا پھر آج تو سلام کیوں نہیں آکھیا؟ مولا علی کہنے لگے یا رسول اللہ یاری میری بڑی ہے پر سلام میں نہیں کہنا۔ فرمایا کوئی ناراضگی عرض کی تھی نہیں سنیا، فرمایا پھر وجہ بیان کرو، ہن وجہ سنو۔ مولا علی نے عرض کی تھی کملی والیا اج ادھی رات ویلے میری اکھ لگ گئی، میں خواب وچ جنتی سیر کر رہا ہوں، بڑے بڑے سونے محل دیکھدا جا رہا ہوں، اچانک ایک محل تے میری نگاہ پہ گئی، اس محل دے اندر میں جان دی کوشش کی تھی کہ صحابہ فرشتیاں نے پوچھا ملائکہ اے محل کدا ہے؟ فرشتیاں نے عرض کی تھی مولا علی اے اودا محل ہے جڑا پہلے سلام کردا ہے۔ تے مولا علی نے عرض کی تھی کملی والے آؤ اج تو بعد سلام صدیق کریا کرے تے جواب میں دیا کرا گا، کیونکہ ابو بکر میرا یار ہے، میرا دل کر دے او محل میرے یار صدیق دا ہو جائے، او محل میرے یار دا ہو جائے۔ ہون بولو سبحان اللہ۔ آسان صحابہ دیاں تے اہل بیت دیاں محبتاں۔ حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ سے جو شہادتین ہے جب نقل فرمایا، آپ فرماتے ہیں حضرت امام حسن مسجد نبی دے گیٹ دے باہر پہ کھیل دے، گیٹ دے باہر تے حضرت صدیق اکبر دا گزر ہویا، نماز پڑھ کے نکلے تے امام حسن نو پھڑ کے نا چوکے تے موڑے تے بٹھا کے نا تے کندھے تے بٹھا کے فرماتے ہیں علی ایک گل کراں غصہ نہ کری۔ مولا علی فرماتے ہیں جی حضور، تے حضرت ابو بکر صدیق فرماتے ہیں حسن پتر تے تیرا ہے پر تیرے ورگا تھوڑا لگدا ہے تے نبی ورگا بہتا لگدا ہے۔ محبتاں تے دیکھو۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نے کہتے ہیں بچپن چ بیٹھے تھے، حضرت ابو ہریرہ اپنی قمیض مبارک پکڑ کے نا قمیض تے حضرت امام حسن دے پیر دی نا تلی پہ صاف کر دینے، ایتھے سبحان اللہ کہنی سی۔ آج جڑے ذہنہ چ لوگاں دے غلط سوال ڈالے گئے نہیں بڑیاں انہاں چ دشمنیاں سن جی، صحابہ نے اہل بیت نال بڑیاں زیادتیاں کیتیاں تے معذرت اے اصل وچ انہاں لوگاں دے ذہنہ چ نبی کریم دی اہل بیت تے نبی دے صحابہ دی دشمنی ہے جنہاں لوگاں دے ذہنہ چ نوجوان طبقے دے ذہن خراب کیتے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے امام حسن دے پیر دی تلی نو اپنی قمیض نہ پہ صاف کر دینا، امام حسن نے پاؤں کھینچ لیا تے کہنے لگے چاچا جی کی پہ کر دیو؟ تے حضرت ابو ہریرہ دوبارہ قدم مبارک پکڑ کے تے دوبارہ صاف کر کے نالے روئی جا رہے تے نالے صاف کری جا رہے تے نالے فرما دینے حسن سونیاں جڑیاں تیریاں شانہ تیرے نانے کلو میں سنی ہیں نا کدے لوگاں نو پتہ لگ جان تے تینو تلیاں زمین تے رکھنی نہ دین تینو موڑیاں تے چکے پھر دے رہے۔ سچی دسو صحابہ دی اے جڑی اہل بیت دی عظمت سانو کنے دسی؟ صحابہ نہیں دسی، انہاں نبی کو سن کے ساڑے تک پہنچائی تے جے انہاں دے سینے چ ویر ہوندا تے او کدے بھی نبی دے آل دیاں صحابہ دیاں نبی دی آل تے اہل بیت دیاں عظمتاں بیان نہ کر دے۔ اے تے میں روایات درج کراں تے ڈھیر لگا کے رکھ دے الحمدللہ۔
حضرت عمر فاروق ایک دن خطبہ دے رہے اپنی خلافت دے دور چ امام حسین دا بچپن ٹورے ٹورے آئے مولا علی بھی مجمع دے وچ بیٹھے تے امام حسین آئے ٹورے ٹورے آ کے سامنے کھلو گے بچپن تے حضرت عمر فاروق نے اشارہ کر کے فرما دے ذرا منبر تو نیچے اترو نا. عمر فاروق جدا نام سن کے کیسر و کسرا نو رات نو نیند نہیں آؤندی بادشاہاں تے شہنشاہاں نو. اس عمر فاروق نو جڑا 22.5 لاکھ مربع میل دا کلا وارث ہے. اتھے کو 2 مربع دا وارث ہوئے تے او چودھری نہیں مانتے جڑا 22.5 لاکھ مربع میل دا کلا ہی وارث ہوئے. اس عمر فاروق نو منبر تے بیٹھے امام حسین بچپن چ اشارہ کر کے فرما دے نیچے اترو تواڈے نانے دا منبر ہے میرے نانے دا ہے. حضرت عمر فاروق چپ کر کے منبر تو نیچے اتر کے کھڑے ہو گئے تے عرض کیتی جی حضور حکم ہوئے. تے امام حسین ٹور پہ تے موڑ کے فرماندے نے بیٹھ جاؤ. حضرت عمر فاروق منبر تے بیٹھ گئے. او مولا علی بیٹھے. مولا علی اٹھ کے کھلو گے فرمان لگے عمر فاروق اے نہ سمجھی کہ حسین میرا پتر ہے تے خورے نو میں سمجھایا کہ انج کری. ایتھے لوگاں دے وچ حسین نو ایتھے ہی بلا کے پوچھو انہیں جو کیوں کیتا ہے. حضرت عمر فاروق نے آواز دے کے عرض کی تھی حضور حضرت جاندے دس جائے اتاریا کیوں جے تے بٹھایا کیوں جے. بچپن امام حسین دا بچپن تے سامنے کھلو کے حضرت امام حسین فرمان لگے نہیں میں بس چیک کرنا آیا سا کہ نانے دے سامنے ہی پیار کر دینے کہ نانے دے بعد بھی پیار کر دینے. میں بیکھنا آیا سا بلا نانے دے سامنے پیار کر دے کہ بعد بھی کر دینے. آسان صحابہ تے اہل بیت یا محبتہ یہ دیتے انشاءاللہ کسی دن آیا تے میں وکھرا موجود ہوں میں ساری گفتگو دیتے انشاءاللہ کر کے جاؤں گا. لو آخری گل سنو تو اجازت. نبی پاک قبیلے دی صلح کرن گئے تے نماز دا ویلا ہو گیا. صحابہ نے حضرت ابو بکر صدیق نو عرض کی تھی تسی نماز پڑھاؤ. پتہ لگیا کہ نبی نے دسیا سی کہ میرے بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہی ہے. حضرت صدیق اکبر نماز پڑھا رہے ایک نماز رکعت پڑھی دوسری پڑھی تیسری واسطے اٹھے تھے ادھروں نبی کریم بھی آگئے. او پچھلی صافے چاہ کے نا نبی کریم بھی کھڑے ہو گئے تھے. سرکار نے نا اچھا اگے امام صدیق پچھے کملی والے کھڑے. جیڑی گلی چو کملی والے گزر جان 8 دن خوشبو نبی دی آوے تھے جدے کول کھلو کے کملی والے نماز پڑھ دے ہونے. علامہ شریف صاحب نبیل صاحب جدو میرے نبی نے آ کے نیت کی تھی نا صحابی جڑے نال کھڑے ہونا سانس تے سانس تے ہوا تے ہوا نبوت دی خوشبو گئی نا. تے نماز پڑھ دے صحابی نے نا میرے والے کہا جی سبحان اللہ دیکھیں سرکار آگے نا. انہاں نماز پڑھ دے نال دے کونی مار کے دسے ادھر حضور آگے نا. انہاں نال دے پوری نماز کھلبلی مچ گئی پیچھے حضور آگے نا. حدیث پاک کے چاہندہ نماز پڑھ دے صحابہ نے اس طرح کر کے رستہ بنایا. نبی کریم آخری صاحب ٹوڑے پہلی صافے چاہو گئے. ہن نبی پاک پہلی صافے کھڑے تھے اگے امام صدیق. ہن صحابہ دا خیال ہے کسی طریقے ابو بکر صدیق نو دسیے کہ پیچھے نبی پاک آگئے. ابو بکر صدیق ہن نماز پڑھ دیں اتنے مگن ہو کے پڑھ دینے کوئی خبر نہیں دائیں بائیں دی. ان صحابہ دا خیال صدیق نو دسیے پیچھے نبی کریم آ بیکھو. ان صحابہ نماز پڑھ دیں ایسا کر کہ کسی طریقے ابو بکر آواز جدو زیادہ ہوئی نا تے حدیث پاک کے چاہندہ حضرت ابو بکر صدیق دی نماز پڑھ دے توجہ پچھے گئی کہ آواز بہت زیادہ ہو گئی. ایسا کر کے نماز پڑھ دیں اپنے مڑ کے نبی کریم ملوے سبحان اللہ. آئی میرا موضوع ہن کعبہ سامنے تے محبوب پچھے اگے کعبہ پیچھے محبوب تے صدیق نے نماز پڑھ دیا کی کیتا. بابا بلے شاہ نے در رنگے جے پیش فرمایا آپ فرماندے نے نماز پڑھا کہ میں تیبل بیکھا مینوں کعبہ بھول گیا یا
सालात को यार दा फिक्र पिया सिद्दीक़ अकबर ने मुसल्ला छड़िया पिछली सफ दे अंदर आ गए नबी करीम ने फरमाया अबू बकर नमाज पढ़ाई जाओ हजरत सिद्दीक़ अकबर पिछली सफ पे आ गए फरमाया मैं कहना नमाज पढ़ाई जाओ अबू बकर पिछली सफ से आई जा रहे नौजवान नबी करीम मुसल्ले पे आ गए सरकार ने नमाज मुकम्मल कराई नमाज पढ़ के फरमाया अबू बकर मैं कैसी नमाज पढ़ाई जाओ अबू बकर तो पीछे क्यों आया सिद्दीक़ अकबर दिया